سونا دنیا دوتے آیا بعد ترتیب نبوت دے وچ سب تو آخر تے میرے پاک نبی تشریف فرما ہوئے، لیکن اللہ تبارک و تعالی نے اپنے پیارے حبیب علیہ السلام دے مبارک ذکر نو اتنی بلندی عطا فرمائے۔ سونے دا ذکر آمد تو پہلے بھی ہا، سونے دا ذکر آمد تو بعد بھی ہے۔ اس جملے نو سنو اور سمجھو، عالم جہان دے اندر بھی حضور دا ذکر ہا، عالم موجود اور عالم کائنات دے اندر بھی حضور دا ذکر ہے۔ اس نے خبر دیتی مذہب عیسائیت دا عالم دین ہا، منادی کرتا ہے، یسرب دے لوگوں نے جمع کر کے آدھا ہے کہ مونجھا ختم ہو گیا، غم مٹ گئے، بزم کائنات دوتے اللہ دے آخری نبی تشریف فرما ہو چکے۔ تو میرے پاک نبی علیہ السلام دی آمد تو پہلے بھی حضور دا ذکر ہے۔ نبیہ نے سرکار دی تعریف و توصیف نو بیان فرمایا۔ دو جہتاں بڑیاں خاص ہیں، ایک تقریری جہت یعنی کہ قولاً اللہ تبارک و تعالی نے حضور دے ذکر نو بلندی عطا فرمایا، اور دوسری تحریری جہت۔ ان دو جہتاں دے نال اللہ تبارک و تعالی نے محبوب دے ذکر نو بلندی عطا فرمایا کہ محبوب تقریراً بھی تیرا ذکر بلند ہوتا راسی، تحریراً بھی تیرا ذکر بلند ہوتا راسی۔ دنیا بزم کائنات دوتے بڑے بڑے نبی آئے، کسے نبی دا میلاد نہیں ہویا، کسے نبی دے عظمتاں دے جلوس نہیں نکالے گئے، کسے نبی دا اتنا ذکر نہیں ہویا کائنات دے اندر جتنا ذکر میرے پاک نبی علیہ السلام دا ہویا۔ یہ تو میرے پاک رب دا وعدہ تے اللہ دے وعدے سچے۔ فرمائے کہ محبوب آمن والی گھڑی گزری گھڑی تو خیر ہو سی، تو رب دے فیصلے ہیں۔ تو اپنی تفصیل دے اندر دیکھو، پہلے پچھلے سالوں تو زیادہ محفل میلاد ہے، لوگاں دی تعداد کثرت دے اندر محفل میلاد دے اندر شمول ہوندی ہے، اور تقریباً ہر مکاتب فکر دے لوگ سرکار دے ذکر دی محفل دے اندر حاضر ہوندے ہیں۔ یہ در حقیقت کسے بھی شخص دا کوئی کمال کو نہیں، نہ پیر